تہاڈے بچے نئیں، ایہہ میرے بچے نیں۔ میں بنا رہی ہوں چائے، سحری کا ٹائم ہو گیا ہے جی۔ السلام علیکم بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو ہماری آج کی صبح سحری کا ٹائم ہو گیا جی ماشاءاللہ۔ اج جی ماشاءاللہ 28واں روزہ اور روزے بھی اللہ خیر کرے، چلے گئے۔ اور الوداع روزے روزے ماشاءاللہ، اور اللہ تعالیٰ خیر خیر لنگھاوے اور خیر خیر دی عید آوے جی۔ کردے آں جی سحری دا انتظام، چائے بندی پئی ہے۔ جو جو بھین بھائی میرے چینل نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کرن۔ اور اللہ تعالیٰ سب بھین بھائیاں کو اپنے ایمان میں رکھے، آمین۔ اور اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے۔ بنانے آں روٹی۔ چائے بن گئی ہے اور روٹی پئی سی رات دی، اور میں کہیا اوہ گرم کر لینے آں، کیونکہ کئی لوک نہیں کھاندے، روٹی سک جاندی رات دی پئی، نہیں کھادی جاندی، فیر کہندے چلو رہن دیندے آں۔ اور میں ایہہ گھیو لا کے نا گرم کر لینی ہوندی آں اور چائے دے نال کھادی جاندی ہے۔ اور ویسے وی سواد ہے رات دی روٹی کھانی آ۔ اور ساڈے لاگے نا ایتھے ہے وا فیکٹری نوما چلدی آ، اوہدی آواز آندی۔ اور کئی بھین بھائی کہندے پتہ نہیں کاہدا شور ہے، کھڑکا ہے، ایہہ چیز، ایہدا شور ہے۔ اور مشیناں وغیرہ لگیاں ہوئیاں نا۔ میں کہیا ہن گرم کر کے گھیو لا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھیو لا، پانی ذرا کو لا کے نا نرم ہو جاندی ہے، کھادی جاندی ہے، چائے نال مزیدار لگدی ہے۔ ماشاءاللہ۔ گرم گرم نرم نرم ہو گئی روٹی۔ ماشاءاللہ صبح ہو گئی ہے اور اقرا اٹھ گئی ہے اور ناشتہ کر رہی ہے اور ادھر بیٹھے جی منیب۔ کیا ہو رہا ہے منیب؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ چلو۔ چلو جی، تسی کرو ناشتہ۔ اور صبح سحری ٹائم تے ہو گئی سی لائٹ بند، فیر لائٹ بند وچ ہی روزہ رکھیا اور روٹی وغیرہ بنائی۔ بہت مشکل ہویا، پتہ نہیں کی مسئلہ ہے کہ موسم خراب آ یا تے اوہدی وجہ نال لائٹاں بند ہو رہیاں نیں۔ اور جی رات بارش ہوندی رہی ہے، کدی ہلکی تے کدی تیز، اور ہلے وی نا بدل ہیگے نیں بہت زیادہ۔ کہہ رہے نیں کہ عید دے دناں وچ وی نا بارشاں پینیاں 4-5 دن نا۔ اور ماشاءاللہ اج 28واں روزہ ہے اور دیکھو پچھے اک ہوندا ہے ہور یا دو کردے نیں، ایہہ دیکھو بھئی اللہ دی مرضی ہے، 30 ہوندے یا 29 ہوندے، چلو جنے ہون گے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ خیر دے لنگھاوے اور سب دے روزے نمازاں قبول کرے اور سب دے اُتے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ اس نیک مہینے دے صدقے سب نوں اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان چ رکھے اور ہر دکھ تکلیف توں بچائے میرا مالک۔ تو جی کردے آں فیر گھر دا کم، صفائی وغیرہ شروع۔ بابا جی لگا رہی ہے جھاڑو۔ ہاں جی، چارپائی پہلے تھلے وچھائی سی، ہن میں چارپائی چک دتی اور میں کہیا میں کمرے دی لا آئی جھاڑو، میں صفائی کر آئی ہاں۔ اور سامان وی پیٹی رکھ کے بسترے دا سارے پا کے سیٹ کرتا سی اور بیڈ وی ادھر رکھتا۔ اور میں کہیا ہن برانڈے تے لانی آ جھاڑو۔ کل ہی میں سارا سامان نا جیہڑا ہے سارا میں سیٹ کر دتا۔ میں بار بار نہیں نا تھکیا نہیں جاندا، میں تھک جائیدا۔ کیونکہ 2 دن نیں اور فیر صفائی وغیرہ وی کرنی ہے اور کپڑے وی دھونے نیں۔ اور عید ہے ماشاءاللہ، فیر بچیاں دی تیاری تیوری کروانی ہے۔ اس واسطے میں نال نال جیویں سامان آندا گیا، میں نال نال سیٹ کردی گئی۔ سلیپ دے اُتے پا دتی میں، ریگزین پئی ہوئی سی اور کپڑا اجے مینوں کوئی نظر نہیں آیا اور میں ایویں پا تی اور وادھے تے رکھ دتے آ ڈبے لون مرچاں والے۔ اس توں بعد کپڑا دیکھاں گی اور کوئی ایتھے کپڑا پاواں گی فیر میں۔ اور چولہا ہن رکھ دینے ایہدے اُپر، تے چولہا ایہدے اُپر ہی صحیح رہنا ہے۔ تو جی عید آئی سی اور گم سم سی، کیونکہ گھر بار لٹا کے بیٹھے ہوئے سی، پریشان سی، لیکن اللہ تعالیٰ بڑا بے نیاز ہے، اوہ اپنے بندیاں دے نال ہے، دلاں دے حال جاندا ہے۔ اور ساڈی بھین بیٹھی ہے پنڈی وچ، تے اوہنے سانوں فون کیتا بھئی پریشان نہیں ہونا، جنا، میری بھین کہندی، جنا میرے کول ہو سکیا نا میں تہاڈے نال کراں گی، تسی پریشان نہ ہو، تہاڈے بچیاں دے اور تہاڈے میں کپڑے بھیجاں گی، پریشان ہون دی ضرورت نہیں ہے تے دل چھوٹا وی نہ کرو۔ تے بڑی اوہناں دی مہربانی، شکریہ، اینی دور بیٹھے نیں اور اینی دور بہہ کے ساڈا اوہناں نے احساس کیتا، ساڈے نال دکھ نال دکھ ونڈایا اوہناں نے۔ دیہاڑی چ دو دفعہ وی کال کر لیندی، تن دفعہ وی کر لیندی آ، حال چال پچھدی آ، حوصلہ افزائی دیندی آ کہ نہیں تسی پریشان نہیں ہونا۔ بھین بھرا حوصلہ افزائی کر دیوے نا، ایہہ وی بڑی گل ہوندی، بندے نوں حوصلہ مل جاندا کہ ساڈے نال کوئی کھڑا اے ایس ٹائم تے۔ تے اسی اوہناں دا بہت بہت شکریہ ادا کردے آں۔ تے جی اوہناں نے فیر پارسل کروایا سی اور سانوں فون آیا باجی دا وی کہ ایتھے ڈاک خانے تہاڈا پارسل پہنچ گیا اے۔ تے تسیں جا کے اپنا لے لو۔ ہن ندیم گئے ہوئے نیں، لے کے جیویں آندے نیں، میں اپنے بھین بھائیاں نوں دکھاندی آں۔ بھین بھائیو، ندیم آ گئے نیں پارسل لے کے۔ ہاں جی، آ گئے جی۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ بھین نے بھیجیا جی پنڈی توں۔ میری بھین آ، تیری بھین کتھوں؟ چلو جی، تہاڈی بھین ہو گئی، میری ننان ہو گئی جی، بس۔ ہاں۔ ناراض کیوں ہوندے جے؟ سن لئیں باجی، توں وی ویڈیو دیکھدی ایں میری، ناراض ہو رہے تہاڈے بھرا۔ باقی اللہ پاک میری بھین نوں تندرستی صحت دیوے۔ آمین۔ تو جی میں کھول رہی ہاں شاپر، اور شاپر دے اندر ہور شاپر ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاپر دے اندر ہور شاپر، اتے کپڑے دی پیکنگ۔ ایہنوں ٹھنڈ لگدی؟ نالے بارشاں وی ہو رہیاں نا، فیر سردی تے ہے نا۔ نالے فیر دوروں آیا، کافی سفر سی، فیر اوہناں نے اپنی کوئی تسلی پیکنگ کر کے اوہناں نے بھیجنا سی۔ ایہہ ہے جی منیب دی پینٹ شرٹ، میں کہن لگی سی ندیم دی پینٹ شرٹ۔ ایہنوں شاپر چوں باہر کرو۔ اک منٹ، آہ مینوں لگدا اکرا ہے، کڈھدی آں۔ دیکھ لو، میری ننان نے کڈا سوہنا سوٹ بھیجیا، دیکھیا تسیں؟ ایہہ وی میں دکھاواں گی اپنے بھین بھائیاں نوں۔ اچھا، ہن تے مینوں ساڑن نہیں ہے کہ میرا اینا سوٹ پیارا بھیجیا ننان۔ ہاں، تے صحیح گل ہے۔ میرا کتے گھٹ ہے؟ ہاں جی، تہاڈا ماشاءاللہ بہت سوہنا ہے۔ اچھا۔ اور ایہدے وچ وی سوٹ ہی ہے۔ اور ایہہ دو سوٹ آ جی لان دے۔ ایہہ ہن ایہہ نہیں پتا کہ میرا کیہڑا ہے تے اقرا دا کیہڑا ہے۔ تینوں اپنی پئی ہے کہ مینوں بھیج دیوے۔ ہاں۔ اقرا دے دونوں۔ صحیح گل ہے نا۔ چلو، اوہناں نوں پچھ لواں گی میں۔ ایہہ جی شلوار، ایہہ قمیض، اودھروں ایہہ شلوار ہے تے ایہہ قمیض ہے۔ ہن ایہہ چلو پچھ لواں گے نا باجی نوں کہ باجی میرا کیہڑا ہے تے اور کیہڑا ہے۔ ایہہ ہے جی چوڑیاں لگدیاں مینوں اقرا دیاں نا، چوڑیاں اور پونیاں کلپ۔ واہ جی واہ، چوڑیاں۔ اور ایہدے وچ چوڑیاں ٹٹ گئیاں جی، اوہ کتے دب دُب آئی نا تھلے۔ ایہہ دیکھو نیچے تے۔ اوئے ہوئے ہوئے، ایڈی محنت نال بھیجیاں وا ساڈی بھین نے۔ اور باجی ہن ناراض نہ ہونا، ایہہ تے ٹٹ گئیاں نیں۔ نصیب ہے نا، جو نصیب چ ہووے اوہ ملدا۔ ایہہ نصیب چ نہیں سی آئی اقرا۔ تیریاں نیں؟ نہیں، اقرا دیاں نیں تے ایہہ ساریاں نا ٹٹ گئیاں نیں۔ ایہہ دیکھو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ خیر ہے، اور جیہڑیاں بچیاں نیں اوہ اسیں پا لاں گے، کیونکہ اینی دوروں چیز آنی، اوہناں نے اپر نیچے سامان رکھ دیندے، اوہ نہیں دیکھدے کہ کوئی چیز وچ ٹٹن والی ہے کہ نہیں۔ اوہناں نوں نہیں ہے، اوہناں پھڑنا تے ڈکی وچ تن دو۔ اوہناں نوں نہیں۔ لاپرواہی بہت کردے نیں۔ لاپرواہی بہت کردے نیں۔ اور ایہہ جی کیچر۔ تے آہ منیب دا بھالو ہے؟ نہیں، اقرا دی پونی ہے۔ اچھا، اقرا دی پونی۔ میں کہیا منیب دا بھالو ہے۔ اور ایہہ وی اقرا دی ہے جی پونیاں۔ اور ایہہ کیچر اقرا لا لے تے بھاویں میں لا لواں، جیہڑا مرضی لا لوے۔ اور ایہہ وی کھولدے آں جی، کی ہے؟ واہ جی واہ، ایہہ ہے جی چھوٹے چھوٹے بندے، یعنی کہ کانٹے۔ ایہہ کیویں، ایہہ آہ کانٹے ہے جی۔ ماشاءاللہ، سارا کجھ سوہنا۔ ماشاءاللہ جی، بہت پیارا ہے۔ اور ایہہ ہے جی مالا، گلے دی گانی۔ بس اک چیز جیہڑی وی چوڑیاں ٹٹ گئیاں نا، کیونکہ اوہ سی دوسریاں کچ دیاں، تے ایہہ بچ گئیاں نیں۔ چلو، اللہ دا شکر ہے جی۔ ہن کی ہون لگا؟ ہن جی میں کپڑے کڈھ کے دیکھن لگی آں اقرا دا سوٹ۔ باجی کہہ رہی سی ایہہ نا ریڈی میڈ سوٹ ہے اقرا دا۔ ایہہ جی ماشاءاللہ اقرا دا سوٹ۔ ایہہ جی قمیض، ایہہ جی پجامہ، اور ایہہ جی اقرا دی فراک، اور ایہہ پجامہ، ایہہ وی ڈیزائننگ والا ہے۔ زبردست۔ اور ایہہ دوپٹہ، دوپٹہ اقرا دا۔ اور ایہہ جی منیب دی پینٹ شرٹ کہہ رہے سی۔ ایہہ جی منیب دی پینٹ شرٹ۔ بہت ماشاءاللہ بہت پیارے آ جی۔ اور ہن میرا آ گیا جی، میرے دو سوٹ آئے نیں، میرے تے اقرا دے، ساڈا اک اک آیا جی۔ اوہنے کہیا کوئی گل نئیں، خیر آ، چل اوہنوں خوش ہون دے۔ ہاں۔ میں پچھاں گا نا فون کر کے بئی ایہہ کی گل بئی، اوہنوں دو بھیج تے مینوں اک بھیجیا ہے۔ ایہہ جی میری قمیض۔ ہن تسی جیلس ہو رہے ہو، ہیں؟ ایویں لگن ڈیا مینوں تے۔ ایہہ قمیض ہے میری اور ایہہ ہے جی دوپٹہ فل کڑھائی والا۔ وی تہاڈے نال بھیجنا کیونکہ تسی بھرا جے اوہناں دے۔ میرے نال ہس کے بولنا، دکھ سکھ ونڈانا، میرے واسطے ایہی 1.25 لکھ آ۔ صحیح گل۔ ایہہ شلوار ہے جی ایہدی، ایہہ میرا، ایہہ سارے آن جان والی چیز ہے جی۔ ہن اینا نقصان ہویا، شاپراں دی روٹیاں کھادیاں، صحیح آ، تے پتہ لگ وی گیا۔ فیر اینڈ کی ہویا جی؟ قرآن تے فیصلہ، اسی بھل گئے، اللہ پاک رحمت کرن والا، سارا کجھ فیر اوویں ہی ہو گیا۔ مکان وی بدلی کر لیا، ہر چیز اللہ پاک دے گا۔ دے گا انشاءاللہ ضرور۔ کرائے توں بچ جائیے، سانوں اونا کو اللہ تعالیٰ دے دے کہ بس کرائے توں بچ جائیے، اپنے بچے لے کے سر لکا اسی بہہ جائیے۔ اللہ پاک سب نوں اپنا دیوے۔ آمین، اس نیک مہینے دے صدقے۔ جی ماشاءاللہ، اسی بہت خوش ہاں میری بھین، تسی ساڈے نال اینا کیتا ہے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اور ماشاءاللہ میرے بچے وی بہت خوش نیں اج۔ ہاں جی، صحیح ہے، سوہنے نیں کپڑے؟ ہاں جی۔ ہاں جی، اقرا اور منیب وی بہت خوش ماشاءاللہ جی۔ کپڑے آ گئے، نال عید بن گئی ہے جی بچیاں دی۔ تو جی ماشاءاللہ میں بنا رہی ہاں سالن۔ اج بنا رہے ہاں جی اسی اوجھری، وڈے گوشت دی اوجھری بنا رہے ہاں۔ اور بھونی لا کے اور تھوڑا پانی پا داں گے۔ تے میں گنھ رہی ہاں جی آٹا، شام دی افطاری دی کر رہے ہاں جی تیاری، کھانا بنا رہے ہاں ماشاءاللہ۔ اور آٹا گنھ کے روٹی بنانے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی مکان ملیا اور اللہ دا شکر کیتا کہ مکان مل گیا جی۔ اور فیر میں منگائیاں ہن جلیبیاں اور میں کہیا بچیاں نوں ونڈدے آں جی، اللہ تعالیٰ خیر کرے۔ اور اقرا آلو بالو کرو۔ ہاں جی۔ اور بچے جلیبیاں ونڈدے آں۔ اور آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے جلیبیاں کھانیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا جی آٹا گنھ لواں اور درہانی پکن ڈئی اے۔ اونی دیر تک آٹا گنھدی رہواں گی، آٹا وی ذرا ٹھہر جائے گا۔ جی ماشاءاللہ اج تے دو دو خوشیاں نیں، مکان مل گیا، اللہ دا شکر اے۔ اور ساڈی بھین نے بادشاہ نے کپڑے وی بھیج تے بچیاں دے اور ساڈے۔ اوہ اقرا منیب دا تے ریڈی میڈ اے نا، اور میرا لان دا اے اور ریشمی اے سلان والا۔ اور پتہ کروں گی جے درزیاں نی سی کرے، کیونکہ پچھے دن اک وا نا، پتہ نئیں اک دن اے یا دو، اک لگا میں پتہ ہوئے گا۔ جے عین ٹائم تے کپڑے نا پھس جاندے درزیاں دے، تسی پہلے دیندے، ہن ساڈے کول ٹائم نئیں ہے۔ چلو پتہ کراں گے، اللہ کرے کہ چلو میرا سوٹ سلائی کر سکے۔ جی ماشاءاللہ سالن بن گیا سی اور ہن میں بنان لگی روٹی۔ میں کہیا آٹا ٹھہر گیا، روٹی بنا لواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی گیس ماشاءاللہ ایہہ وی شکر اللہ دا، گیس وی صحیح آ گیا اس ٹائم، کیونکہ ہلکا ہو جاندا لیکن ہویا نئیں ہے۔ میں کہیا جلدی بنا، ٹائم تھوڑا ہی ہے ساری۔ جی ماشاءاللہ روزے دا ہو گیا ٹائم اور اج میں چارپائی تے سامان رکھ لیا۔ نیچے نا جگہ بہت گلی سی اور میں کہیا چلو چارپائی تے بیٹھ جانے آں۔ تے سموسے اور روٹی ماشاءاللہ جی تیار ہے۔ تو جی ماشاءاللہ ٹائم ہو گیا ہے افطاری دا۔ آ جاؤ پیارے بھین بھائیو جی، جس نے افطاری کرنی ہے ساڈے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔